میں نواز شریف نو کیا میں کہ تو اتنی گلاں جو کھولی جا رہا جی اینجے تے تو فوج دے خلاف بھی بول رہا تے جاندے جاندے اے بھی سچ دس جا کہ ممتاز قادری نو پھٹے تینوں کنے کیسی لاؤ اے نون لیگی جڑے ہیں نا انہاں نو میرا خطاب ہے بھائی اپنے قائد نو کہو آخری سچ بھی دس جائے تم اور جو بڑا بار بہ کے بڑ بڑ کرنا اے بھی بڑ بڑ کر کہ بھائی تینوں کنے کیسی ممتاز قادری نو پھٹے لاؤ پھر اے بھی دس جا کہ ختم نبوت تبدیلی تینوں کنے کیسی اے دس جا مرن تو پہلے کم از کم بوجھ تے لا جانا اے دس جا تینوں کنے کیسی ختم نبوت تے جڑا اے ڈاکا مار تو پھر اے بھی دس جا کہ ساڈے تے شیلنگ دے کنے آرڈر کیتے سن کیوں جی 8.5 بندے کنے شہید کیتے سن اے بھی دس جا تاکہ قیامت والے دن جدوں ذرے ذرے دا حساب ہونا ہے بچ جائیں اس دن کہ میں دس آیا سی فلانے بندے نے میں یہ مجرم نہیں ہاں فلانا بندہ مجرم ہے مینو فلانے ریاست نے کیا سی مینو فلانے او باہر لوگوں نے کیا سی تو پھر دس جا تاکہ امت قیامت تک تیرے جائے لوگوں کو دھوکہ نہ کھاوے کہ جڑے رسول اللہ دے وفادار نہیں ہو پاکستان دے وفادار کیویں ہو سکتے ہاں جی اے انہاں تے ادھار ہے ساڈا کیوں جی اسی جڑی میں بھی جمعے تے کیا سی میں کہ پھر میں بھی دس دیاں گا بھائی مینوں کنے کیا سی فیض آباد جاؤ ہاں جی ہاں جی ہاں جی تسی دسو نا پھر اسی بھی بول پینے اسی کیوں گئے سی فیض آباد پھر سامنے لفظ محمد لکھیا کیویں آیا ہاں یہ ساری دنیا ویکھیا ہے تو اسی نہیں ویکھیا یہ ساری گلاں پھر میں بھی کھول دے ویسے میں کھولدا نہیں لیکن تو کھول دے تو میں بھی کھول دے بالکل کھول دیاں گا ایک معمولی بات سی حضور دی ختم نبوت تے تسی 70 صفحے بدلے پھر کہندے جی کلرکاں دی غلطی ہو گئی تواڈے وچوں کئی لوگ جناب ایک کلرک ہونا کوئی عیب نہیں پاکستان وچ عیب اس واسطے بنایا گیا کہ ظاہر انہاں دی تنخواہاں تھوڑیاں ہوندیاں لوگ انہاں نوں تانے دیندے ہاں